کہ بچہ جمے تا گھٹی یا مامے دی تے یا چاچے دی. ہن میں تفصیل تا نہ دسیں دا جو مامے دی گھٹی کس ویلے مل دیے. اگر مستور ڈاڑھی ہوئے تو وقت تا چاچے دی گھٹی نہیں چل دی رہ دی. ماما آسی گھٹی دے وان تے اگر کرما والا ڈاڑھے وقت ہی کہیں بھیرا کو سجنے اون کرما والے کیا کرنے اپنا لعاب چاہ کے بچے دے تالو نال چلاونے. نہ ساری زندگی چاچے نماز پڑھیے تے نہ بھتریجا پڑھسی تے نہ ساری زندگی ماما مسلے دے نیڑے گئے تے نہ بھتریجے بھنیجے تشریف گھن ونجنی ہے. نہیں آؤ تیرے چھی میں امام کل کچھ دے ہیں مولا کسی عزادار دے گھر کسی ماتمدار دے گھر کسی حسینی دے گھر اگر جھولی آباد ہوئے گھٹی کس نل دیمنی ہے. امام فرمیدن ہنکو اولادکم بے تربت الحسین. جڑا بچہ پیدا تیوی پہلی گھٹی میرے ڈاڈے حسین دی قبر علی مٹی دی نے عزادار بھی ہو سیا نمازی بھی ہو سیا شریف بھی ہو